لو جی، پٹھے وڈھدے پئے آں تے تہانوں وکھائیے چوہیاں نے کی کم پایا۔ ایدھر ویکھو، وکھا بئی۔ ویکھو جناب، ٹویا کڈا وڈا پا چھڈیا تقریباً۔ او تیری ہے۔ او ویکھیں۔ آ ویکھ، پانی نکلدا، چیک کر استاد، ایدھر ویکھ۔ آ ویکھیں، ایہہ آ ویکھ۔ پورا پانی اے، پیر میرا اینا نا ڈب گیا تھلے۔ ہیں؟ ایہہ چاچا، ایہہ چوہیاں دا کم ہوندا کہ نہیں؟ ایہہ نا چوہا وڑیا تے مگروں کتے کھوتری گئی اے۔ ٹھیک۔ کتے دا کم اے۔ ایہہ فیر کتا کسے ہڈی ہڈی دا مشک تے کتے؟ او پھڑ لیندے نیں کتے چوہے وی۔ ہاں۔ آ ویکھو جی، اینا نا پیر میرا وچ ڈب گیا۔ او جی، ایدھر چوائی the time ہو گیا تے چاچے نے ویکھو گاں کیویں بنھی۔ چاچے دا کوئی نواں طریقہ ایجاد کیتا، گاں تنگ بڑی کردی اے۔ ہاں چاچا، کل نالوں فرق ای؟ یا تاں ڈگی تے منکے پر نہ ڈگی۔ ہاں۔ چلو دھیان نال چو لویں، دھیان نال بس ہن۔ سواری اتے کر سواری، چل۔ ہاں۔ او زور لا دے جی، زور لا دے، بہہ جا، بہہ جا، بہہ جا وچھیری تے، ہیں؟ توں وچھیری سمجھ کے بہن ڈیا اتے۔ ہاں۔ نہیں حاجی، نہیں۔ ابھی نہیں حاجی، اوئے۔ تے ایدھر تاں پرنالے وی چون لگ پئے نیں بارش دی وجہ توں۔ تے چکڑ چکڑ ہویا پیا، صرف 5-10 منٹاں دے وچ ہی پٹھے پا تے نیں۔ تے ہن کراں گے اس توں بعد پٹھے پُٹھے کھوا کے فیر آپاں لاؤندے آں چوائی شروع کردے آں۔ تے چوائی شروع کر کے نال دی نال جے اگر مینوں ٹائم مل گیا، موسم ہو گیا تھوڑا جیہا صاف، تے میں پٹھے وڈھ آواں گا، نہیں تاں فیر چوائی توں بعد فیر وڈھنے تاں ہے ہی آ کسے نہ کسے طریقے نال، کیونکہ صبح جیہڑا فیر کم جیہڑا نا ڈبل ہو جاندا۔ تے چل سٹارٹ کر ٹریکٹر، چلیے فیر۔ کر لیں گا سٹارٹ؟ کر، ایہنوں پتہ جناب ایتھوں سٹارٹ ہونا۔ واہ، ہویا نہیں، چلیا نہیں۔ چل ٹر چلیے فیر، ہیں؟ دودھ دی جیہڑا دودھ لکھدا لکھدا ہی بھل جاندا۔ واہ۔ جگہ بھل گیا۔ ہاں۔ تے تیرا میں نام بدلنا ہے۔ لے وی چاچے دا کھلا چیلنج تینوں۔ ایہہ توں بھل گیا۔ آج سے پرچے دی گل کر۔ ہاں۔ کر۔ آہو۔ دس یار چاچا تینوں کوئی اسامی دیوے نویں۔ یار سیریس گل۔ فیر اوہی گل۔ آہو۔ دودھ پانا۔ ہاں۔ 10,000 نوں دیوی دا۔ سویرے بندہ تیرے متھے لا دینا۔ ایہہ میں ہن وی تینوں گل کردا پیا وی ہن وی دو توں ڈھائی گڈویاں وچ دودھ گوکا، مجھ، گوکا۔ جیہڑیاں گلاں چاچا کرے، کھریاں کرے گا۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسی سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا سر، جیہڑی اپنی کی روٹین چلدی ہے، کی کچھ کردے آں۔ تے موسم دا تہانوں دسیے کہ کل رات ہوئی سی بارش، تے موسم ہن صاف ہو گیا اک وار تاں۔ کی کیتا ای؟ کی کیتا ای؟ تے موسم ہو گیا ہن صاف، دھپ شپ نکلی ہوئی آ۔ آؤ جی، مجھاں چھڈ لئیاں نیں۔ بس کر توں وڈا ولاگر۔ چھڈ لیا نا، بتی آ گئی ہن، چھوٹی موٹر چلا دتی آ تے پانی وی صاف کوئی نہیں ہیگا، ہودی والا فیر وی صاف ہے۔ او ویکھ یار نوں۔ چھے، چھے۔ پی لو، پی لو، پی لو پانی۔ تے مجھاں نوں پانی پونی ڈاہن لگے آں تے ایہناں نوں نوا نوو کے کردے آں اندر، فیر کڈھاں گے ایہناں نوں 1:30 وجے، بالکل 1:30 وجے، کیونکہ ہن گرمی ہوندی تھوڑی جیہی، فیر تھوڑا لیٹ کڈھی دا ہن۔ تے ویہنے آں کی کچھ آپاں ساری جیہڑی کردے آں۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ سواری اتے کر سواری، چل۔ ہاں۔ او زور لا دے جی، زور لا دے، بہہ جا، بہہ جا، بہہ جا وچھیری تے، ہیں؟ توں وچھیری سمجھ کے بہن ڈیا اتے۔ ہاں۔ نہیں حاجی، نہیں۔ ابھی نہیں حاجی، اوئے۔ نہیں حاجی، نہیں۔ حاجی ہوراں گل سن۔ شروع کر۔ اوئے۔ آ جا، آ جا، آ جا۔ لو جی، بارش ہو گئی شروع۔ پٹھے پا لئیے ٹائم۔ چل۔ اللہ بابا بولدا پیا ای۔ بارش آ گئی، بارش۔ اے احمد، بارش۔ بارش پہلے پہلے۔ لو جی، پٹھے پا دتے نیں، پر بارش وی ہو گئی اے شروع تے ایدھر تاں پرنالے وی چون لگ پئے نیں بارش دی وجہ توں۔ تے چکڑ چکڑ ہویا پیا۔ صرف 5-10 منٹاں دے وچ ہی پٹھے پا تے نیں۔ تے ہن کراں گے، اس توں بعد پٹھے پُٹھے کھوا کے فیر آپاں لاؤندے آں، چوائی شروع کردے آں۔ تے چوائی شروع کر کے نال دی نال جے اگر مینوں ٹائم مل گیا، موسم ہو گیا تھوڑا جیہا صاف، تے میں پٹھے وڈھ آواں گا، نہیں تاں فیر چوائی توں بعد فیر وڈھنے تاں ہے ہی آ کسے نہ کسے طریقے نال، کیونکہ صبح جیہڑا فیر کم جیہڑا نا ڈبل ہو جاندا۔ تے ایہدے توں پہلے پہلے مجھاں پٹھے کھا لیندیاں نیں، چوائی کردے آں، فیر جاواں گے پٹھیاں نوں تے ویہنے آں اگے کی چیلنج اپنے واسطے آؤندا۔ سو ویکھاں گے اگے نیکسٹ، تے دعا کردے کہ موسم جیہڑا نا صاف ہو جاوے تے ایہہ وی بہتر ہیگا سارے واسطے۔ لو جی، بارش نے تھوڑا جیہا سانوں ٹائم دے چھڈیا تے چاچا تے میں اسیں چلے آں ہن پٹھے وڈھن چوائی توں پہلے پہلے۔ جیویں میں تہانوں کہیا سی کہ چوائی توں پہلے اگر سانوں موقع مل گیا تاں اسیں وڈھاں گے لازمی۔ چلے آں۔ چاچا، کی لگدا بارش ولوں؟ کم کھنج لئیے، میں تاں نا ٹائمو ٹائم۔ تے کھنجنا چاہیدا۔ آہ، ٹائم نال ہی زیادہ کم کھنج لئیے۔ ہاں، بدل ہلے وی بھائی پورا بنیا ہویا۔ بدل ہلے بولدا پیا۔ ایہدے نالوں جیہڑا چنگا اے، ٹائمو ٹائم نکل چلیے تے چل کے پٹھے وڈھ لئیے۔ ایہہ نہ ہووے مڑ کے کل نوں کم زیادہ کھلر جاوے ساڈا۔ ویکھو ہن کنا کو ٹائم رب دیندا ہور۔ رب 20 منٹ دے وچ آنا۔ پٹھے لڈ کے آپاں باہر۔ انشاءاللہ۔ لو جی، چاچا نا 20 منٹ سانوں لبھ گئے تے اسیں جناب اے وڈھ کے ویہلے ہو جاواں گے۔ چلو، اللہ خیر کرے، ویہنے آں کی صورتحال بندی۔ 20 منٹاں دے وچ آپاں کنک نائٹ ہو جانا۔ چلو۔ ایتھوں تھوڑے وڈھے گئے کوئی کنک وا۔ داتر پھڑ، ریتی لائیے تے وڈھیے۔ میرا خیال اے صاف لگدا کونی آؤ۔ صاف نہ آوے۔ تے پھر کدے ڈنگر چو صاف ریاست لگے۔ فیر انج ہی کراں گے کہ میرا خیال اے جیہڑا ہن ٹائم لبھ گیا نا، پچھلے ٹائم اوہ وی ٹائم نہیں لگنا۔ کل وانگوں پچھلے ٹائم we بارش آ جانی۔ لو جی، پٹھے وڈھدے پئے آں تے تہانوں وکھائیے چوہیاں نے کی کم پایا۔ ایدھر ویکھو، وکھا بئی۔ ویکھو جناب، ٹویا کڈا وڈا پا چھڈیا تقریباً۔ او تیری خیر۔ او ویکھیں۔ آ ویکھ، پانی نکلدا، چیک کر استاد، ایدھر ویکھ۔ آ ویکھیں، ایہہ آ ویکھ۔ پورا پانی اے، پیر میرا اینا نا ڈب گیا تھلے۔ ہیں؟ ایہہ چاچا، ایہہ چوہیاں دا کم ہوندا کہ نہیں؟ ایہہ نا چوہا وڑیا تے مگروں کتے کھوتری گئی اے۔ ٹھیک۔ کتے دا کم اے۔ ایہہ فیر کتا کسے ہڈی ہُڈی دا مشک تے کتے؟ او پھڑ لیندے نیں کتے چوہے وی۔ ہاں۔ آ ویکھو جی، اینا نا پیر میرا وچ ڈب گیا۔ لو جی، ریڑھا اپنا وڈھیا گیا پٹھیاں دا، لدیا وی گیا۔ تے آ مامے والا، او روندا کیوں پیا ایں؟ کیوں وی؟ جا توں، ایہہ لے آنے۔ روندا کیوں پیا توں؟ ہیں؟ گھر جانا ای؟ چلیے۔ او صاحب، چل چلیے گھر۔ چلیے۔ ٹھیک اے، چل سٹارٹ کر ٹریکٹر، چلیے فیر۔ کر لیں گا سٹارٹ؟ کر، ایہنوں پتہ اے جناب، ایتھوں سٹارٹ ہونا۔ واہ، ہویا نہیں، چلیا نہیں۔ چل ٹر چلیے فیر، ہیں؟ ہاں۔ لو جی، پٹھے وڈھ کے چلدے آں تے چل کے تے مجھاں چونے آں، فیر آ کے کنک وڈھاں گے اوتھے جا کے۔ لو جی، ایدھر چوائی the time ہو گیا تے چاچے نے ویکھو گاں کیویں بنھی۔ چاچے دا کوئی نواں طریقہ ایجاد کیتا، گاں تنگ بڑی کردی اے۔ ہاں چاچا، کل نالوں فرق ای؟ یا تاں ڈگی تے منکے پرن ڈگی۔ ہاں۔ چلو دھیان نال چو لویں، دھیان نال بس ہن۔ ایہہ بھا جی چاچے دا طریقہ، اگر ڈنگر تنگ کردا تے کوئی نہ کوئی نویں طریقے نال فیر چونا پیندا۔ تے چوائی اپنی the time ہو گیا، بالٹیاں بولٹیاں لے آندیاں نیں تے گاں چونے آں، نال میں ویڈیو بناؤنے آں، نال تہانوں دکھانے آں۔ ہن جے پیار نال مل پویں تے ہن سدھی طرح بنھی ہوویں توں۔ نہیں، نہیں، تنگ کرنا کرنا ای ایہنے، عادت نہیں چھڈنی۔ ایہہ اج تیری کریس۔ ہاں، اک واری تے کرے گی لازمی۔ آہو، تے غصہ تینوں وی آ، میں کیہڑے سور دے قابو آ گیا۔ ہاں، ایہہ بھائی چاچے دا طریقہ۔ غصہ تینوں وی آ۔ کڑا تھلے رکھ۔ دودھ دی جیہڑا دودھ لکھدا لکھدا ای بھل جاندا۔ واہ۔ جگہ بھل گیا ہاں۔ تے تیرا میں ناں بدلنا ہے۔ لے وی چاچے دا کھلا چیلنج تینوں۔ جے توں بھل گیا۔ آسے پرچے دی گل۔ ہاں۔ کر۔ آہو۔ دس یار چاچا تینوں کوئی اسامی دیوے نویں۔ یار سیریس گل۔ فیر اوہی گل پوری۔ آہو۔ دودھ پانا۔ ہاں۔ 10,000 نوں دے دی دا۔ سویرے بندہ تیرے متھے لا دینا۔ ایہہ میں ہن وی تینوں گل کردا پیا بئی ہن وی دو توں ڈھائی گڈویاں وچ دودھ مجھ گوکا۔ جیہڑیاں گلاں چاچا کرے کھریاں کرے گا۔ تے سویر نوں وی گاں دی اک حساب نال توں سویرے متھے تے لا یار، گل۔ آہو۔ لواؤ، لواؤ، لواؤ۔ باقی کتنی منگدا؟ باقی کتنی منگدا؟ ہاں؟ باقی؟ باقی تینوں پچھ کے دس دینا۔ چلو دس دے گا تینوں یار، ٹھیک ہے، تینوں دس دے گا۔ چلو، چلو وی چاچا۔ لو جی، کنک وی وڈھ لئی اسیں تے بدل وی گڑکن ڈیا ہن پورا۔ باقی اللہ پاک رحمت کرے۔ چلو چاچا جی، اٹھ پئیے، چلیے ہن۔ آپاں کنڈ ای کر کے لگ گئے آں گھر نوں۔ صاحب جی، اٹھو چلیے۔ تے جناب چلیے، چل کے ہن پٹھے پائیے، مال ڈنگر سانبھیے تے ہوئیے ویہلے۔ لو جی، مجھاں چھڈ لیاں نیں، اودھروں بدل فیر دوبارہ چڑھی آؤندا، بدل اج نا گھیریاں پائی جاندا۔ تے پانی پونی ڈاہ کے بھائی ایہناں نوں کردے آں اندر تے آپ ہونے آں ویہلے، نہاؤنے دھونے آں، کیونکہ حالات ویکھ لو ساڈے کنے خراب ہوئے پئے نیں اج تاں۔ اوہ بارش چ رہے آں تے ہلے ساہ سوہ اسیں کونی کڈھیا، اوویں پٹھے وڈھے نیں، اوویں چوائی کیتی، اوویں فیر کنک وڈھن چلے گئے آں۔ تے پانی پونی ڈاہ لینے آں، ایہناں نوں کردے اندر، آپ ہونے آں ویہلے۔ سو ولاگ کردے ایتھے اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔